دیئے آج پتہ لگا ہے میرے پیو میرے دادے تیر کمان کیوں رکھایا ہی او بیگ دائیں مالے اپنا پیک صندوق کھولا ہے اپنا تیر کمان باہر کلیا ہے اور ملدی گردن دا نشانہ بنایا زانو زمین تلایا ہے بھاج پئی فضا روکے آدھی یہ زینب بھجا مر جائی جنگ تو جڑ گیا رومنا لے میری سین زینب علیہ رباب سین دے تیر کمان دے حد رکھیا ہے علی دھی بے کیا دی میرے دور سوالہ دا جواب دے اصغر دی ماں دی حکم کرو میری سین دی آواز آئی ہے توڑے پیو دا نام بی بی آدھی امراؤ القیس بی بی آدھی تے میرے بابے دا نام بی بی آدھی حیدر کلار عباس دی بہن بے کیا دی دس کون بہادر ہے اصغر دی مارو کیا دی دوسرا بہادر تیرا عباس بہادر ہے تیرے انو محمد بہادر ہے تیرے اکبر کا سب بہادر ہے رونن سردار رو کیا دے جنگ ہوتا دے واجب ہوئے آتے عباس دی گھنڈ پیچھے رکیا لڑیا او جنگ ہوتا دے واجب ہوئے آتے اکبر انہ لہ جاوے آ پتر پیارے میں رہا بڑھوا دے دیا میں موجد رما پیوں علی دیا میں حسین دے حتہ تو اصغر نو چینیا پتر نو لے کے وطن تے ٹور جا پتر جوان ہو سیا پتر دی جاڑی لاسیا پتر کو سیر پاوی میری نبوے سیا باز بہن جنالے رونی اصغر دی مارو کیا دی لکھ اصغرون میں شفیر دوار دیوا میں تیر اندازہ دی دیا میں جانی ہے در نشانہ اصغر نہیں شفیر ہے میری سینہ دی پھر پتر نو حقل مار بی بی آدھی اولال گردن سیدھی گاروے تیر پیو نو لگوے سیا اپنا پیو دی دلیا تو ودیا ہے اپنے قتل دے پاس وے کیا دے میں پانی منگیا ہے آیا مجرم میں بے جرم ہے چاند زہرا دا رات شید گئی تیرا ہاتھ پہ حکم دا ہے کسی زخمی پیو سگرا دا چل گیا کلا دا تیر اصغر دا گالتے شبیر دا بازو شبیر کٹھے پتر نو لے کے کربلا دی ریت بیٹھے حسین پتر دا متھا چوم کے آدھے راجی کے پیتے ہی کربلا دا علی رو کے آدھے میری ماں تے راضی روئے او تیری ممنون ہے شبیر نے پتر دا منہ چومے آئے شاعرہ دا شاہ کٹھے ہوئے پتر